فرمائنے نفس امارا ہوں کو سڑے دن جیڑا مدنی تو دل نہ لٹواوے جن کو کم میں دے محمد دا پسند نہ آوے نفس لوامہ ہوں کو سڑے دن جیڑا ڈوبن کی جھمر رچاوے تھی ونجے سے شوق تحجد دی نماز نہ کھناوے آونجے سے شامت والجمع تیری لنگھناوے جے اگر خیال تھی ویس وگھاوے تے حج کرتے آوے والولے تے غریبیں دے رکبے تے قبضے پاوے دھیری تنسیخ چڑھاوے دعا کر اللہ ڈوبن کی کنوا پا سارے کو بچاوے تے نفس مطمئنہ ہوں کو سڑے دن جیڑا فرض واجب مستحب تک نہ کھناوے جیڑا چوکھٹ محمد کنو سیر نہ چاوے والو غوث العظم محبوبی درجہ پاوے جدا ایجھے دی موت دا وقت آمدے اللہ فرمین دے فرشتہ خیال کریں آج میں دے یار کنے پیاویں دی ان دے سامے اچاوی نہ علامی کونڈاوی نہ کھڑکامی یار میرے کو نہ پیا دڑکامی جی میں مایا کھاں ہولے ہولے ونتے میرا پیغام پجامی اکھیا ایتو ہن نفس المطمئنہ اے نفس اطمینان والا سون سنیڑا اپنے رحمان والا ہاں سیاں کیا حکم ہے فرمائنے ارجعی اللہ دے ہون واپس آون الہ رب کے اپنے رب کنے ہون واپس آون اللہ سیاں اڈتا فرمین دی الحمدللہ رب العالمین تمام جہانے دا رباں ساجن دے پالن والا لیکن کریمہ اتھا والا ہوں کو بیٹھا تھی اپنے رب کنے فرمائنے اپنے دا ایک سبب بے ایوی دل موہان دا ڈھابے آدھر نسی اپنے حاجی صاحب اپنے حافظ صاحب اپنے جام ملک صاحب آئے بیٹھے نا فرمائنے اپنے دے لفظ بولا نال مونجھی دل بھی خوش تھی پمدیے فرمائنے ارجعی لا ربک ہون واپس آون اپنے رب کنے اور مردیاتن جل رب کنے پر خوش خوش جل یارو ایمان نہ لکھو جیڑا 50 سال پال پال بچے کو وڈا کرئی بیٹھے اجم پتر کھوٹ نہیں بنیا عرشے والا سڑوئی بیٹھے ونجان دل کریں دے کہیں دا بھلا حضرت خواجہ غلام فرید سی فرمین دن گزری آویلہ کھلان حسن دا آیا وقت فرید چلن دا آکھا پائنڈا یار ملن دا جان لباتے آندھی ہے فرمائنے جل رب کنے پر خوش خوش جل مردیا تن تو بھی خوش جل او بھی تے دوتے خوش جل زندگی تائیں رب کو خوش کیتے ہن رب تے کو خوش کرے سے ہنسی کلہا جلا سارے تائی تھائیں میں کلہا جلا فرمائنے کلہا کی تھائیں فادخلی فی عبادی کلہے نہ جو لرلے صحیح کہیں دے رلے فرمائنے آنکھ لوٹ تیڑا مرشد پیشوا بھی آیا کھڑے تیڑا پیو ماں بھی آیا کھڑے ہر یار آشنا بھی آیا کھڑے وہ خوش قسمت آتے کو گھننا خود محمد مصطفیٰ آیا ہاں صحیح تھا نا میرا بنگلین کوٹھین میرے بستر کولے کولے سونے سونے کاٹن دے کپڑے پہنا میں کو مٹی اچوان سمے سو فرمائنے واد کھولی جنتی مٹی نہ سمے سون جو لتا صحیح جیری کبر تے کولے سون جنتا پاک بنے سون اللہ حضور دے صدقے مرن کنو پہلے موت